صاحب اور عزیز ساتھیوں، اللہ خالق و مالک کی مہربانی اور خاص کرم نوازی نال او دے گھر اندر آ بیٹھے ہاں تو دعا فرماؤ اللہ ساڈی سب دی اس حاضری کو شرف قبولیت نال ہم کنار فرمائے۔ اس مالک دے گھر اندر اوہی توفیق دے بغیر بندہ نہ آ سکتا اور نہ بیٹھ سکتا۔ رسم دنیا بھی یہی ہے کہ ساڈے جو ہر بندہ اپنے گھر آن دی دعوت یا اجازت صرف اس نو دیندا ہے جدے نال کوئی تعلق ہوئے، کوئی واسطہ ہوئے، اور اللہ بھی اپنے گھر اندر آن دی توفیق اس نو ہی عطا کردے نے جدے نال اللہ بھلائی دا ارادہ فرما لیندے نے۔ ماشاءاللہ اللہ دے اس گھر اندر، گھر بھی ہوتا تسی دیکھ رہے ہو، بڑے
ذوق محبت اور عقیدت دے نال ساڈے محترم بھائی حاجی محمد خالد مولانا اکرام الحق عصری حفظہ اللہ انہاں دے رفقاء احباب جماعت نے بڑی محبت و عقیدت نال اللہ دے اس گھر دی نئے سرے تعمیر دا جو آغاز کیتا، الحمدللہ او تعمیر ہن تکمیل دے قریب پہنچ چکی۔ میرے دل دی اتھا گہرائیاں چوں یہ دعا ہے، اللہ اپنے اس گھر نو رہندی دنیا تک آباد رکھے، اور اللہ جو انہوں آباد رکھ دے نے تو انہاں دے گھراں نو آباد فرمانا۔ تے میرے مالک اپنے وعدے دے مطابق، چونکہ تیرے وعدے خلاف ورزی دا تے تصور بھی نہیں، تیرے پاک پیغمبر علیہ السلام دے فرامین دے مطابق جیڑا تیرا گھر زمین تے بناندا ہے تو او دا گھر اپنے جنت وچ بنا دینا ہے۔ مولا تیرے گھر چ گھاٹا بھی کوئی نہیں، کمی بھی کوئی نہیں۔ یقیناً اس مسجد دے اندر پتہ نہیں کنے افراد ایسے نے کسے انداز نال تعاون کیتا ہے، کسے انداز نال تعاون کیتا ہے، تے تیرے گھر چ کیڑا گھاٹا پہ چلیا، ساریاں دے گھر جنت وچ بنا دے۔ میرے بھائیوں، میرے برادر، میرے ذمے حضرت عصری صاحب نے ذکر موت، فکر آخرت دے حوالے نال کچھ کہن دی ذمہ داری لگائی ہے۔ میں اس حوالے نال چند باتاں تہاڈی خدمت دے اندر پیش کرن دی کوشش کراں گا۔ یہ بات تو 100% تو بڑھ کے یقینی ہے کہ جو آئے نے وہ رہ نہیں تے واپس ٹر گئے نے، تے جیڑے ہیں سدا اساں بھی نہیں رہنا، اساں ٹر جانا ہے تے ساڈیاں نسلاں، انہاں ٹر جانا ہے تے انہاں دیاں نسلاں، ساڈے وڈے ٹر گئے نے، انہاں دے وڈے چلے گئے، انہاں دے وڈے ٹر گئے۔ ایدہ مطلب اے چل چلان دا اور کوچ دا سامان ہے۔ آندے نے ایک اللہ والا نے وقت دے حکمران دے محل دے اندر پہنچیا تے پوچھ دے اے سران کی دیئے، سران جتھے ذرا لوگ مسافر لنگ دے یا بہ جاندے، سا لیندے، سستا لیندے، ذرا آرام کر کے اگے ٹر پیندے، اپنا سفر جاری کر لیندے۔ کہنے لگا اے سران کی دیئے؟ انہاں کہا بادشاہ دا محل ہے، تو سران کہن دے ہیں؟ کہنے لگا یہ دسو کہ بادشاہ تو پہلا بھی اتھے کو رہندہ سی؟ کہنے لگے ہاں بالکل رہندے سر، او دے باپ رہندے سی۔ اچھا او دے تو پہلا؟ کہنے لگے او دا باپ رہندہ سی۔ او دے تو پہلا؟ کہنے لگے جی او دے وڈے رہندے سر۔ کہنے لگا جتے ایک ریا ہی نہیں، ایک آیا تے دوجا ٹر گیا، دوجا ٹر گیا تے تیجا آ گیا، تے میں انہوں سراہ نہ آکھاں تے کی آکھاں۔ یہ چل دی سراہ ہے۔ آج کوئی آ رہا ہے تے کوئی جا رہا ہے، یعنی ہر جان والا سانو یہ پیغام دے کے جا رہا ہے کہ میں ٹر چلے آواں تے تیاری کر لو، صدا تساں بھی ایتھے نہیں بہ رہنا۔ قرآن دا اعلان تے قرآن دا پیغام سے بات فرمانا۔ اللہ ذوالجلال فرماندے نے قل ان الموت الذی نسل ہے، بھج لے، جنہ مرضی چھپ لے، لک لے، پر ایک ویلا آنا ہے اس موت دے آہنی پنجے تیرے تک پہنچ کے ہی رہنے نے۔ محلہ دے اندر چھپ جا، اللہ قسم دیا بلڈنگاں دے اندر اپنے آپ نو محفوظ کر لے۔ ایک ویلا آنا موت نے تیرے سر آ جانا، تے موت نے یکدم تینوں اچک کے لے جانا، اور قرآن نے نقشہ کھچیا قل ان الموت الذی تفرون منہ
فَإِنَّهُ مُلَاقِيكُمْ ثُمَّ تُرَدُّونَ إِلَىٰ عَالِمِ الْغَيْبِ وَالشَّهَادَةِ فَيُنَبِّئُكُم بِمَا كُنتُمْ تعملون۔ اللہ فرماندے نے ان الموت الذی، اے میرے محبوب پیغمبر علیہ السلام فرما دیو، ان الموت الذی تفرون منہ، او موت جدے کولو لک دے پھر دیو، جیڑی موت کولو نس دے پھر دیو، جس موت کولو اے تسی راہ فرار اختیار کر دے بیو، ادھر نہیں جانا کہ موت نہ آ جا، ادھر نہیں جانا کہ موت نہ آ جا۔ اور لاہوریو موت دا وقت بھی مقرر ہے تے موت دی جگہ بھی مقرر ہے، وقت بھی مقرر ہے، جگہ بھی مقرر ہے، نہ اس ٹائم تو اگا پیچھا ہو سکتا ہے تے نہ اس جگہ تو ہی اگا پیچھا ہو سکتا ہے۔ اور قرآن دا ایک دوسرا مقام ذرا سنیا دے، اللہ ذوالجلال فرمان 5 چیزاں رب نے گنوائیاں نے، اللہ فرمان دے نے ان اللہ عندہ علم الساعہ، ان اللہ 5 چیزاں ذرا گنیا دے، ان اللہ عندہ علم الساعہ وَيُنَزِّلُ الْغَيْثَ وَيَعْلَمُ مَا فِي الْأَرْحَامِ وَمَا تَدْرِي نَفْسٌ مَاذَا تَكْسِبُ غَدًا وَمَا تَدْرِي نَفْسٌ بِأَيِّ أَرْضٍ تَمُوتُ۔ 5 چیزاں نوٹ فرما لو، ان اللہ عندہ علم الساعہ، کوئی نہیں جاندا کہ قیامت کدوں آئے گی، نہ کوئی مولوی جاندا، نہ کوئی بزرگ جاندا، نہ کوئی امام جاندا، نہ کوئی خطیب جاندا، نہ کوئی بڑا تے چھوٹا جاندا، ان اللہ عندہ علم الساعہ، اللہ ہی جاندا قیامت کدوں آئے گی۔ اور نبی علیہ السلام نے فرمایا سی، آپ فرماتے نے جویں اے 2 انگلاں نے نا، انج میں تے قیامت اگے پیچھے ہے، یعنی میرے بالکل قریب قیامت آ رہی ہے۔ تسی اندازہ فرما لو 14,100 سال دا عرصہ گزر گیا تے اجے نہیں آئی، ایدا مطلب ہے حقیقت جاندا کون؟ بولو کون ہے؟ اللہ ہی جاندا۔ اللہ ذوالجلال فرماندے میں ان اللہ عندہ علم الساعہ، قیامت دا علم کدوں ہونی ہے اللہ ہی جاندا، نمبر 1 تے نمبر 2 وَيُنَزِّلُ الْغَيْثَ، اللہ ہی جاندا بارش کدوں پینی ہے۔ آ جڑا محکمہ موسمیات والے کو تھوڑا باتا ہواواں دا اندازہ لا کے دس دے نا، کنفرم گل اینا دی بھی نہیں ہوندی، کوئی اندازہ کوئی موسم دا اندازہ کر کے دس دیندے نے، ورنہ بعض اوقات انج بھی ہوندا ہے کہ جدن وہ آندے نے اج دھوپ نکلے گی ادھر گڑے پین رہے ہوندے نے، جدن وہ آندے نے بارش ہونی ہے ادھر جناب دھوپ نکلی ہوندی ہے۔ اصل حقیقت جاندا ہے تے بولو کون؟ وَيُنَزِّلُ الْغَيْثَ وَيَعْلَمُ مَا فِي الْأَرْحَامِ، اللہ ہی جاندا رحم مادر دے اندر بیٹی ہے کہ بیٹا ہے، اس تو علاوہ کوئی نہیں جاندا۔ وَيَعْلَمُ مَا فِي الْأَرْحَامِ وَمَا تَدْرِي نَفْسٌ مَاذَا تَكْسِبُ غَدًا، کوئی نہیں جاندا انہیں کل نو کی کرنا ہے۔ وَمَا تَدْرِي نَفْسٌ بِأَيِّ أَرْضٍ تَمُوتُ، کوئی نہیں
جاندا انہوں موت کتھے آنی ہے۔ اسا انج دے لوگ بھی ویکھے نے انہاں اپنی زندگی وچ اپنیاں قبراں آپ تیار کر لیاں نے، اپنیاں قبراں آپ ہتھی بنا لیاں نے، انہاں قبراں وچ سنگ مرمر بھی لگوا لیا، انہاں قبراں وچ اے سی بھی لگوا لیا، اور انہاں قبراں تے قبراں دے ہاتھے آپ تیار کیتے نے تے انہاں نو کفن بھی نصیب نہیں ہویا، اور انہاں قبراں چ دفن ہونا تے دور دی گل ہے، انہاں نو کفن بھی نصیب نہیں ہویا۔ اے دا مطلب اے کہ ہر گل جاندا تے کلا عرش والا میرا اللہ ہی جاندا ہے۔ اس واسطے دوستو موت دی جگہ بھی مقرر ہے، موت دا وقت بھی مقرر ہے۔ اللہ فرماندے نے ان الموت الذی تفرون منہ فإنہ ملاقیکم، اس موت نے تانوں آ کے ملی پینا ہے، جتھے بھی بند کمریاں دے اندر ہو اس موت نے تہاڈا کیرا پائی لینا۔ تے پھر اے نہیں کہ فلاں امیر بڑا، فلاں سرمایہ دار بڑا، فلانا نیک بڑا، فلاں متقی پرہیزگار بڑا، اونوں موت آنی ہے تے اینوں نہیں آنی۔ نا نا نا، نبی ولی اور عالم فاضل، یہ تے نظام میرے رب دا، اور نبی ولی اور عالم فاضل تے گزرے نی چنگ چنگیرے، موت آئی سب چھوڑ علاقے، موت آئی سب چھوڑ علاقے، جا قبری کیتے نی ڈیرے، چار دہاڑے کوئل واساں، چار دہاڑے کوئل واساں، اے آخر اے تو جانا، کر کچھ فکر تو قبر قیامت، کر کچھ فکر تو قبر قیامت، تے جتھے ہی نت ٹھکانا، نسیاں پجیاں موت نہ چھوڑے، نسیاں پجیاں موت نہ چھوڑے، تے جتھے ہو وہ گھیرے، پاویں برج بنا لو محکم، قلعے یا کوٹ اچیرے، ایک ویلا آنا موت نے کیرا پا گئی رہنا ہے، موت دی حقیقت چونکہ اٹل، اس موت نے بڑے بڑے آنوں نہیں چھڑیا، اس موت نے امیرانوں نہیں معاف کیتا، اس موت نے غریبانوں چھٹی نہیں دیتے، اس موت نے نیکانوں بھی معاف نہیں کیتا، اس موت نے اللہ دے نافرمانانوں بھی معاف نہیں کیتا۔ ہاں ایک گل ہے وے کہ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد، ذرا پیار نہ کہو صلی اللہ آپ بزرگ سارے دے حصے دے کلے ہی بڑے، ہاں کلے ہی بڑے، کلے ہی بڑے۔ قاری حنیف ربانی صاحب بابے اور رب نے سپیشل کو سپیر پارٹ لایا ہے، اللہ نے مزید صحت نہ لمبی زندگی عطا فرمائے۔ اللہ ذو الجلال نے نظام بنایا، سدا نہیں ہوئے تھے رہنا، جانا ہے وے، چنگا تا مندہ تے تا آلہ تا ادنہ تا حاکم تا محکوم تا رائی تا رعایت تا زبردست تا زیر دست تا،
جیڑا آیا انہیں جانا ہی جانا، سدا ایتھے کسے بہ رہنا، سدا سونے ہو ایتھے کسے بہ نہیں رہنا، بالآخر اس کائنات دا سفر مکا کے ٹر جانا۔ تے میرے بھائی میرے برادر، ہاں اتنا فرق ہے وے، جان جان وچ فرق ہے، جان جان دا بھی اپنا انداز ہے۔ ایک اللہ دا نافرمان ہے، سدا انہیں بھی نہیں بہ رہنا، جانا انہیں بھی ہے۔ تے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے، اس ظالم دی جدوں روح نکلن لگ دی ہے نا، اللہ دے ملائکہ آندے نے اے دی روح قبض کرن واسطے، اے روح چھپ دی پھر دی ہے تے اے اس ظالم دی روح نو کٹ دینے تے کھچ دینے۔ او دی مثال انج سمجھو کہ جویں کنڈیاں دی ایک ٹہنی ہوئے تے مل مل دا کپڑا اینو پانی دے اندر پھیوں گے، اس کنڈیاں والی ٹہنی تے پا دیتا جائے تے ایک نکروں پھڑ کے کھچیے نا تے کپڑا تار تار وکھری وکھری ہو جاندی ہے۔ ایویں اس ظالم اللہ دے دشمن تے اس نافرمان دی روح نو کڈیا جاندا، جہنم دے اے دے واسطے کفن لے آندے جاندے نے، اس ظالم دی روح نو لے جایا جاندا آسماناں دی طرف، جیڑے پاسیوں لنگ دے جاندی ہے بدبواں پھیل دیاں جاندیاں نے۔ اے ملائکہ آسماناں دے پوچھ دے نے اے کی دی روح ہے، اے فلاں بدبخت فلاں بدبخت دا بیٹا ہے، اے فلاں ظالم دی روح اے فلاں دا بیٹا ہے۔ اور سونےو اولاداں دی تربیت چنگی کریا کرو، کتے ایسا نہ ہوئے اولاد پیڑی نکل آئے تے باپ کڈا بھی نیک ہوئے نا تے پیو دا آندا ہی ہے نا۔ اولاد دی تربیت کرو، اولاد پیڑی نکل آئے باپ کیڈا بھی چنگا ہوئے پر باپ دا نا دے او اے کدا پتر، اے فلانے دا بیٹا ہے، اے فلانے دا بیٹا ہے، اے دے واسطے آسمان دے دروازے بند کر دیتے جاندے نے، اینو اتوں سٹیا جاندا تے سیدھا سجین جہنم دے اندر داخل کر دیتا جاندا، مر اینے بھی جانا تے مر اونا بھی جانا۔ کہ جدو موت دا پیغام آیا تے اللہ ذوالجلال دے ملائکہ آکے آندے نے، یا ایتھا النفس المطمئنہ، دعا کرو اللہ انج دی موت نصیب فرما چھڑے، یا ایتھا النفس المطمئنہ، واہ خوش نصیبہ تیرے دنیا تو جان دا انداز ہی نرالا، یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ اللہ دا پیغام آیا، پیغام موت آیا تے آگے فرشتے آندے نے، اے روح مطمئنہ، اے نفس مطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ، چل اپنے رب دی طرف، رب تیرے تے راضی تے تو اپنے رب تے راضی ہے۔ سبحان اللہ سبحان اللہ، اللہم اجعلنا منہم۔ اللہ اسی بڑے گناہگار تے خطا کار، مولا تینوں تیری بڑائی تے کبریائی دا واسطہ ہی انہاں لوگاں دی صف وچ سانو بھی شامل فرما۔ اے روح مطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ، پھر موت اے تے نہیں نہ ویندی، اے بڑا چنگا بڑا نیک متقی ہے، اہل محلہ دے تے بڑے خوش نے تے چلو اینو 4 دن لمٹ دے دیتی جائے، اے دیاں محلے چ لوڑاں بڑیاں نے، اے دیاں گھر وچ ضرورتاں بڑیاں نے، اے دے ویراں نو اجے دیاں
لوڑاں نے، ایدیاں بہناں نو اجے دیاں ضرورتاں نے، ایدے استاداں دیاں اجے نو لوڑاں نے، ایدے محلے دے لوگاں دیاں اجے نو ضرورتاں نے، اے بندہ بڑا چنگا، ایدیاں اجے جماعت نو لوڑاں نے، ایدیاں اجے تنظیم نو لوڑاں نے، ایدیاں اجے مسلک نو لوڑاں نے۔ اللہ دی قسم موت لوڑاں نہیں جے ویندی، موت تھوڑا نہیں جے ویندی، موت اے بھی نہیں ویندی اے بڑھا ہو گیا، موت اے بھی نہیں ویندی اے تے ہن جوانیاں چڑھیا، موت اے بھی نہیں ویندی اے تے اجے ہن ٹرن پھرن لگا، موت اے بھی نہیں ویندی اے تے اجے ہن رڑنا شروع کیتا، موت اے بھی نہیں ویندی اے تے اجے ہن دنیا تے آیا، ہاں ہاں موت اے بھی نہیں ویندی اے تے پنجاں بہناں دا اکو بھرا ہے، موت اے بھی نہیں ویندی اے دا باپ بڈھا ہے، تے جے اے دنیا تو ٹر گیا تے پیو دی کانڈ دوری ہو جائے گی، اے تے ماپیاں دا کلا کلا بیٹا، اے ٹر گیا تے دی ماں کی کرے گی، اے دیاں بہناں کی کرن گیاں، اے دا باپ کی کرے گا، اے کلا کلا بیٹا، او بڈھا باپ کیویں دے صدمے برداشت کرے گا۔ موت نہیں ویندی کسے دیاں لوڑا، موت نہیں ویندی کسے دیاں تھوڑا، اے مولانا فرماندے نے بندے آ جہان اتے کرینا گمان ہوئے، بندے آ جہان اتے کرینا گمان ہوئے، صدا نہیں ہو رہنا ایتھے کسے انسان ہوئے، بڑے بڑے راجیاں نو موت نے نہیں چھوڑیا، بڑے بڑے راجیاں نو موت نے نہیں چھوڑیا، جدے اتے دل آیا اوہ پھل توڑیا، سبحان اللہ، بڑے بڑے راجیاں نو موت نے نہیں چھوڑیا، جدے اتے دل آیا اوہ پھل توڑیا، تے ہرے برے باغ کئی ہو گیا فیران ہوئے، ہرے برے باغ کئی ہو گیا فیران ہوئے، صدا نہیں ہو رہنا ایتھے کسے انسان ہوئے، تے ٹہنیاں دے دیس کدی پھلاں نے نہیں آونا، اور سونے جڑے پھل ٹہنیاں نالوں ٹوٹ جاندے نے، انہاں پھلاں نوں دوبارہ ٹہنیاں نال آن دا موقع نہیں ملدا، ٹہنیاں دے دیس کدی پھلاں نے نہیں آونا، ہس دیاں محفلاں نے تینوں بھول جاونا، ٹہنیاں دے دیس کدی محفلاں بھی او ہوئی نے، مجلساں بھی او ہوئی نے، یار بھی او ہوئی نے، ہم جولی بھی او ہوئی نے، یار او ہوئی نے جڑے تیرے نال رل کے زندہ رہن دیاں قسماں اٹھاندے سن، اے او ہوئی نے جڑے تیرے نال کٹھیاں مرن دیاں قسماں اٹھاندے سن، اج مجلساں او ہوئی نے تینوں کدی کسے بھول کے بھی یاد نہیں کیتا، اوے ٹہنیاں دے دیس کدی پھلاں نے نہیں آونا، کدی کتے خوشیاں غمیاں تے معمولی ہے وے، جے تیریاں یاداں کتے یاراں نو ستان، تیریاں یاداں تیرے بچیاں نو ستان، تیریاں یاداں تیرے ویراں نو ستان، ہاں خوشیاں دے موقع تے کدی عید دا دن آیا، کدی بڑی عید دا دن آیا، کدی رمضان المبارک دیاں سحریاں تے افطاریاں دا ویلا آیا، تے مالک دا
نظام ہے. ہن سحری دا وقت ہویا, افطاری دا وقت ہویا, اج دسترخوان بھی او ہوئی ہے, اج گھر بھی او ہوئی ہے, ویڑا بھی او ہوئی ہے, تے ماں کوئی نہیں نظر آ رہی. کئی ماپے ایسے نے جنہاں نو جوان پتر نظر نہیں آ رہا, کئی ویر ایسے نے جنہاں نو ویر نظر نہیں آ رہا, کئی بہناں ایسیاں نے جنہاں نو ماں جمے بھرا نظر نہیں آ رہا. ہے کتے سال 6 مہینے بعد تینوں بھول گئے یاد کر لین خوشیاں غمیاں دے موقعاں دے, ورنہ کون کسے نو یاد رکھدا ہے. یار یاراں نو بھول جاندے نے, یار یاراں نو یاد نہیں رکھدے, سجن سجنا نو بھول جاندے نے. اے ٹہنیاں دے دیس کدی پھلاں نے نہیں آونا. اج انہاں یاراں پیچھے لگ کے اللہ دیاں نافرمانیاں کرنا, جنہاں سجنا پیچھے لگ کے مالک دیاں حکم و دولیاں کرنا. اور یار جنہاں مجلساں چ بیٹھ کے شراباں پینا, جنہاں جویاں دیاں مجلساں چ بیٹھ کے جوے کھیلنا, جنہاں یاراں نال رل کے بدکاریاں تے زنا دے اڈیاں تے اکٹھا ہونا, اور تیرے مرن دے بعد انہاں کام آ جانا. نا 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 نا, قبر اپنی اپنی چ پینا, حساب تینوں اپنا دینا پینا, مینوں اپنا دینا پینا. اے ٹہنیاں دے دیس کدی پھلاں نے نہیں آمنا, ہس دیاں محفلاں نے تینوں بھول جاونا. تے ایک دن ہونا تو بھی مٹی دا نشان ہوئے, ایک دن ہونا میں بھی مٹی دا نشان ہوئے. صدا نہیں ہو رہنا ایتھے کسے انسان ہوئے. بڑے بڑے راجیاں نو موت نے نہیں چھوڑیا, بڑے بڑے راجیاں نو موت نے نہیں چھوڑیا. جدے اتے دل آیا اوہ پھل توڑیا. اور بڑے بڑے راجیاں نو موت نے نہیں چھوڑیا, جدے اتے دل آیا اوہ پھل توڑیا. تے ہرے برے باغ کئی ہو گئے ویران ہوئے, ہرے برے باغ کئی ہو گئے ویران ہوئے. صدا نہیں ہو رہنا ایتھے کسے انسان ہوئے, جدے تے موت آہنی پنجے آ جان کیرا پال. وقت نہ فقط مقرر, دور نہ جاؤ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم. میرے پاک نبی نالو میں کہا کرنا وا, میرے نبی نالو وڈا صابر بھی کوئی نہیں, تے مصطفیٰ تو ود کے شاکر بھی کوئی نہیں. اتنی بڑی ہستی آپ صابر تے شاکر نے, پر اولاداں دے غم تے دکھ ماپیاں دے کلیجے چھلنی کر دیندے نے. پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ دا اپنا لخت جگر, میرے مصطفیٰ علیہ السلام دا اپنا نور نظر جناب ابراہیم. اللہ جے دنیا تے زندہ رہن دے وے تے انہوں کوئی پوچھن والا تے نہیں. اللہ تو انج نہیں تے انج کیوں کیتا, تینوں کون پوچھن والا.
پر میرے رب دے قانون اٹل نے، او دے وچ کسے نو کوئی چھوٹ نہیں۔ بیٹا خود محمد مصطفیٰ دا صلی اللہ علیہ وسلم پیارے پیغمبر علیہ السلام دی ذات گرامی نالوں ود کے اللہ نال تعلق کیدا ہو سکدا ہے؟ یار ایک گل ذہن چ رکھیں، دکھ آ جائے، ازمائش آ جائے، امتحان آ جائے تے اللہ دا گلا نہ کریا کر۔ جڑا اسی کہہ دینے ہیں نا لو جی فلاں بندہ فوت ہو گیا، یہ بھی او دی عمر سی مرن دی، یہ بھی بھلا او دی عمر سی مرن دی، اور اے تینوں مینوں بہتا پتا ہے کہ میرے رب نو بہتا پتا ہے۔ کئی کہہ چھڑ جی بڑا ہی ماڑا ہویا، جی بڑا ہی ظلم ہو گیا، اور سونے او ماڑا بھی نہیں ہویا، ظلم بھی نہیں ہویا، وہی ہوتا ہے جو منظور خدا ہوتا ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی، آپ دا لخت جگر، آپ دا نور نظر، میرے پاک پیغمبر علیہ السلام دے دل دا چین، آپ دے دل دا قرار تے دل دا سکور۔ جناب ابراہیم جدو دنیا تو رخصت فرما گیا نا، ایکو ایک بیٹا میرے مصطفیٰ علیہ السلام دا، جان دے نا ماپیاں دے کلیجیاں تے آریاں چل جاندیاں نے، ایکو ایک بیٹا میرے پاک پیغمبر علیہ السلام دا، جنہوں لوگ آندے نے نا اور جی بڑھے بارے اللہ نے عطا کیتا، چلو پیو دا سہارا بن جائے گا، باپ دی لاٹھی بن جائے گا، باپ دے بڑھاپے دا آسرا بن جائے گا۔ میرے پاک پیغمبر علیہ السلام دا لخت جگر جناب ابراہیم دنیا تو رخصت فرما گیا نے، آپ دے کفن دفن دا انتظام ہو رہا، جنازہ پڑھایا جا چکے ہیں۔ تے میرے پاک پیغمبر علیہ السلام نالو وڈے حوصلے والا، وڈے دل والا کون دنیا تے ہو سکتا ہے؟ پر پھر بھی آخر بیٹے دی محبت ہے، آخر بیٹے دا پیار ہے۔ میرے پاک نبی انج کفن دیاں چادراں آخری مرتبہ جناب ابراہیم دے چہرے تو کفن دیاں چادراں نو انج پیچھے ہٹایا تے آخری نظراں میرے پیغمبر نے جناب ابراہیم دے چہرے تے ماریاں، اکھاں ڈل پئیاں، دل پھس پیندا ہے۔ تے میرے آقا اپنے بیٹے نو فرما رہے ہیں، ابراہیم پتر تیرے ابو نو تیریاں جدائیاں دا غم تے بڑا ہے، میرا لال تیریاں جدائیاں دا صدمہ تے بڑا ہے، میرا دل غم زدہ ہے، پتر اکھاں میریاں رو رہیاں نے، پر میں زبان تو گل اوہی کہاں گا جدے نال میرا رب راضی ہو جائے گا۔ واہ ویلا نہیں، اللہ دا گلا نہیں، مالک دا شکوا نہیں۔ جناب ابراہیم نو دفن کرن تو فارغ ہو کے پیارے پیغمبر علیہ السلام گھر تشریف لے آئے۔ مومنہ دی اماں جان ابراہیم دی والدہ محترمہ حضرت ماں جی ماریا قبطیہ رضی اللہ تعالی عنہا آپ تشریف فرمانے، یار جان دے انہاں جس ماں دی گود اجڑ جائے، جس ماں دا آسرا، جس ماں دا لخت جگر دنیا کو چلا جائے، اس ماں دی حالت کیفیت کی ہوندی ہے۔ ماں جی ماریا قبطیہ تشریف فرمانے تے میرے پاک پیغمبر علیہ السلام تشریف لے آئے۔ آپ فرماندے نے ابراہیم دی امی نہ پریشان ہو، اگے لوریاں تو دیندی سے، ہن تیرے ابراہیم نو لوریاں اللہ جنت دیاں حوراں دی ڈیوٹی لگا دیتی ہے۔ جنت دیاں حوراں تیرے ابراہیم نو لوریاں دے رہی نے۔ تیرے بھائی میرے برادر، موت اٹل حقیقت ہے۔ اے موت نے چونکہ اللہ دے آرڈر تے حکم نہ آنا، فقط مقرر جگہ بھی مقرر۔ اللہ فرماندے نے ان الموت الذی تفرون منہ فإنہ ملاقیکم ثم تردون
إلى عالم الغيب والشهادة فينبئكم بما كنتم تعملون۔ تھوڑا جا ٹائم کڈیا کر اینا دنیا دے پکھیڑیاں چوں، تھوڑا جنہ ٹائم کڈیا کر اینا دنیا دیاں اپنیاں مجبوریاں وچوں۔ ہن تے ایڈا مجبور ہے او جی بالاں واسطے روٹی بھی تے کمانی ہے، اور دکان بند کر کے مسیتے آ جائیے تے گاہکی خراب ہو جاندی ہے۔ اور یار اینا پتراں اینا بچیاں قبر وچ تیرے میرے کام نہیں آنا، کم اپنے عملہ نہیں آنا ہے۔ جنہ اولاداں پیچھے اینیاں اللہ دیاں نافرمانیاں کرنا، قدم قدم تے او دیاں حکم و دولیاں کرنا، اینا اولاداں نے قبر اندر تیرا ساتھ نہیں دینا۔ قبر وچ کام آنا تے بس اپنے چنگے یا مندے جو بھی ایتھے کرنا ہوندا تے اوہی ہے نا کہ جو بیجنا اوہی آج جو بیجنا اوہی بڑھنا ہی۔ اے نہیں ہو سکتا کہ ایک بندہ ککر دا درخت بیجے تے ککر نو انگور لگ پے، انج ہو جاندا ہے؟ او بولو انج ہوندا ہے؟ انج نہیں ہوندا۔ اور ککر بیجیے تے ککر ہی اگدا ہے۔ اے نہیں ہو سکتا ٹالی بیجے تو انہوں سیب لگ جان، اے نہیں ہو سکتا۔ آج جو کما نہیں، آج جو بیج نہیں، اوہی کل نو وڈنا ہے۔ اپنے اپنے قبر اپنی اپنی چی پیانا تے عمال بھی اپنے اپنے کم آنے نے۔ میرے بھائی میرے برادر میں دس رہا ہوں کہ دو طرح دے لوگ، ایک او اللہ دے نافرمان نے، ایک اے اللہ ذوالجلال دے فرمان بردار نے۔ اے بھی دنیا تے آیا تے دنیا تو جان دا وقت اے دا بھی قریب آ گیا تے تھوڑا جنہ ٹائم کڈیا کر اپنی دکان چوں، اپنے مکان چوں، اپنے یاراں چوں، اپنے سجنا، اپنے بیلیاں ساتھیاں دیاں مجلساں وچوں تھوڑا جا ٹائم کڈ کے کدی قبرستان دا بھی چکر لگایا کر، کدی قبرستان دا پھیرا بھی پایا کر تے ویکھیا کر آؤ قبری تیرے والد دی، آؤ قبری تیرے والد دی، آؤ تیری ماں دیا اج دی یاد نت ستان دیے، جڑ سک گئی ٹھنڈی چھان دیا۔ تھوڑا جا نظر ماریا کر، کدی قبرستانہ دے چکر لگایا کر۔ اوے قبراں دے ٹیر اچیرے نے، قبراں دے ٹیر اچیرے نے، دس تھلے وس دے کیڑے نے، کچھ تیرے نے کچھ میرے نے، کچھ تیرے نے کچھ میرے نے۔ اے اجڑیاں دا ڈیرا اے میرے ویر مسافر، سوچ ذرا اس جگ دا کوئی پھیرا اے۔ اوے تو نظر بچا کے ٹر چلیے، ساڈا اگے سفر لمیرا اے۔ اوے اوتھے جان دی تیاری کریے جتوں مڑ کے واپس نہیں کسے آن دینا۔ جڑی ساڈی سوچ بڑی ہے نا، اے جمعرات نو آندے نے، جیڑے ٹر گئے او مڑ کے آندے، بولو آندے، تہاڈے محلے جاپدا آندے نے، مڑ کے آندے۔ موٹی جی ایک گل جے موٹی جی سمجھن والی، پاکستان دی جیل چ جیڑا مجرم قابو آ جائے ہوئے بھی خطرناک، جیل چو کدی سائن نکلن دیں دے نہیں، تے جیڑا جہنم دی جیل چ بند ہو جائے انہوں کو باہر نکلن دیں دے۔ جمعرات نو آندے نے نہیں، جیڑے قید ہو گئے نے انہاں نو آن کوئی نہیں دیندا۔
جنہاں نو اللہ جنت دیاں بہاراں دے چھڑیاں نے انہاں ساڈیاں دال دیاں ہانڈیاں سنگن ہونا انہاں نو آن کوئی نہیں دیندا تے اے آپ ہی نہیں جے آوندے میں قربان جاواں جماعتاں دو ہی نے افراد دو ہی قسم دے نے ایک اللہ دے نافرمان نے ایک اللہ دے فرما بردار نے انہاں نو جہنم دا بالن بنا دیندا گیا انہاں نو اللہ جنت دیاں بہاراں نصیب فرما دیں گے اور قربان جاواں پھر اس جماعت دی قیادت خود آمنہ دے لال نے فرمانی ہے دعا کرو ہاں اللہ نبی دا ساتھ جنت وچ نصیب فرما اللہ ذو الجلال نے رحمتاں فرما دے اور ٹور جانا ہے ایسا انشاءاللہ انشاءاللہ کہہ دے تھوڑا جے مرن نو جی نہیں کرتا ہو انشاءاللہ تے کہہ دے ہو واری واری جدو واری اوڑی ادو تے جانا ہی جانا انشاءاللہ تے کم از کم کہنا چاہیے اللہ نبی دا ساتھ نصیب فرما اللہ اللہ آمینہ دلال علیہ السلام دی ذات گرامی حضور علیہ السلام دا ساتھ مل جائے آپ دی معیت مل جائے آپ دی قیادت و سیادت مل جائے تے اللہ دے جنتیاں بہاراں لب جان تے اے دے نالوں وڈی خوش نصیبی کوئی نہیں اور جنتیاں دے متعلق نا جنتیاں دے بارے سبحان اللہ نبی علیہ السلام نے فرمایا کئی بد نصیب جہنم دی طرفے چلائے گئے ٹورے گئے تے کئیاں دا قرآن نے انج تذکرہ کیتا وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا اذا جاؤوها وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام علیکم وقال لهم خزنتها سلام علیکم طبتم فادخلوها خالدین قسمتاں والے جنت دی طرف ٹر بیانے جدو جنت دے دروازے آن گے نا اگے دربانے جنت آندے نے سلام علیکم ایتھے تے محلے دا کونسلر اٹھ کے ملنا نا ساڈے ارگیاں نو بھاویں انہیں اپنے ووٹ ہی سیدھے کرنے نے محلے دا کونسلر علاقے دا ناظم چیئرمین ایم پی اے ایم این اے اٹھ کے مل اڈی ساڈی زمین تے نہیں لگے چوری صاحب اٹھ کے ملے زمینوں آج ایم پی اے صاحب اٹھ کے مینوں ملے نے اور سونیو جیڑا ایم پی اے استقبال کرے ناظم استقبال کرے دوجے دی اڈی زمین تے نہیں لگ دی تے جدے استقبال رب دے فرشتے کر دے سبحان اللہ دروازے جنت کے دروازے تے آئے نے تے اگے ملائکہ آندے نے سلام علیکم سلامیاں پیش ہونڈیا نے سلام علیکم طبتم فادخلوها خالدین دروازے تے فرشتے استقبال کرن ڈے نے جنت داخل ہوئے نے نا تے اگے جنت دیاں حوراں استقبال کر دیاں نے تے پتہ کی آندیاں نے نحن الخالدات فلا نموت ابدا نحن الخالدات فلا نموت ابدا آن والیا اساں سدا ہی تیرے نال رہنا سانو کدی موت نہیں آنی اور یہ پتہ دینا ایتھے دنیا تے بابا جی فوت ہو جان اماں جی دھکے کھان جو گے اماں جی فوت ہو جان بابا جی در بدر دھکے کھان منڈے ہی نہیں سنبھالے جا اپنے منڈے نہیں سنبھالے جاندے بابا اور بھی کسے گھر ٹر جایا کر ایتھے ہی رہ لگ پے ہیں
تے منڈیاں نے واریاں لائیاں ابے نو مہینہ تو رکھنا ہے, مہینہ تیرے گھر رہنا, مہینہ تیرے گھر. تانوں ڈب کے مر جانا چاہیے سارے آنوں. ایک پیو نے 10 پتر سانبے نے تے تسی 10 رال کے ایک بابا سانبن جوگے نہیں. ایک ماں نے 5 پتر سانبے نے تے 5 پتر رال کے ایک ماں نو سانبن جوگے نہیں. مر جانا چاہیے. قسمتاں والے نے جنہاں نو اللہ ماپیاں دی خدمت دا موقع نصیب فرما. ایک واقعہ سعودی عرب دی عدالت نے ایک فیصلہ کیتا ہے کچھ عرصہ پہلے, اخبارات دے اندر آیا. 100 سال دا بابا بوڑھا 100 سال عمر ہے تے چھوٹے بھرا دی عمر 90 سال ہے تے ماں اجے جیوندی. ماں دی عمر ویکھ لو کنی ہوئے گی. تے چھوٹے بھرا 90 سال دا بابا انہیں کیس کیتا ہے عدالت اپنے بھرا دے خلاف کی مائی نو تو رکھ, اسی تے آنے تو رکھ. جدو بابے دے پلے کوئی شے ہوئے منڈے آندے نے اے میرا ابا ہے, دوجا آندا ہے میرا, تیجا آندا ہے میرا. جدو بابے دی جیب ویلی ہو جائے پھر سارے ہی آندے نے تیرا ہے, وہ آندا ہے تیرا ہے, وہ آندا ہے تیرا ہے. کیس کیتا عدالت دے اندر کی کہ میرے بھرا نے ہن تک ماں دی خدمت کیتی ہے, ہن مینوں موقع دیو میں ماں دی خدمت کروں. واہ قسمتاں والے ہو. جج پریشان ہو گیا, مائی نو عدالت چ بلایا, کہنے لگا ماں جی میرے کو فیصلہ نہیں ہون دیا, تسی آپ فیصلہ کرو کہڑے منڈے نہ رہنا ہے. ماں کہنے لگی دوویں ہی میریاں اکھاں دے نور نے, میں جدھر بھی جاواں مینوں خوشی ہے پر فیصلہ تساں کرنا ہے. عدالت دے جج نے چھوٹے بیٹے 90 سال دے بابے دے حق وچ فیصلہ کیتا ہے. ہن ماں اے دے کول رہے گے تے 100 سال دا بوڑھا عدالت وچ کھڑا ہو کے تے ٹائی مار کے روندا پیا, ہائے میری بے نصیبی, میرے کولوں ماں دی خدمت دا موقع نکل گیا ہے. قسمتاں والے نصیباں والے اللہ ساڈیاں اولاداں نو نیک بنا. آمین. اے جنت دیاں ہوراں استقبال کر دیا تے آندیاں کی نے نحن الخالدات فلا نموت ابدا, اساں ہمیشہ ہی تیرے نال رہنا ہے, تیرا ساتھ نہیں چھڈنا, یعنی سانو موت نہیں آونی. نحن الرازیات فلا نسخط ابدا, اساں تیرے نال کدی لڑنا بتیرا کھب آیا دنیا دے, اساں تیرے نال نہیں لڑنا. اے جنت دیاں ہوراں استقبال کر دیاں نے پیاں, اور کیسا پیارا منظر سبحان اللہ. وچ جنتاں دے عجب نظارے ہونگے, وچ جنتاں دے عجب نظارے ہونگے, او دی رحمتاں دے چل دے فوارے ہونگے. سدا رہن والی جوانی ہوے گی, پوجی ہوئی مچھی دی مہمانی ہوے گی. کہہ دیو سبحان اللہ. پوجی ہوئی مچھی دی مہمانی ہوے گی. منہ جو پانی تے نہیں آیا, پوجی ہوئی محمد حنیف صاحب ربانی پوجی ہوئی مچھی دی مہمانی ہوے گی, سدا رہن والی جوانی ہوے گی. ذائقے مچھی دے لذیذ تے کرارے ہونگے, وچ جنتاں دے عجب نظارے ہونگے. تے گل بڑی پیاری کر دے نے, داڑھی مچھ کولو شکل بے نیاز ہوے گی. سارے جنتی کلین شیو, کیوں جی سارے جنتی جردن مردن, داڑھی بھی کوئی نہیں تے مچھاں بھی
کلین شیپ اینو ہی آندے نے نا سارے جنتی، پر ایتھے کچھ نہ کچھ کرنا پائے گا. حضور جیسی سنت، آپ جیسی شکل بنائیے، آپ دی سنت چہرے تے سجائیے. اللہ توفیق عطا فرمائے. آمین. داڑھی مچھ کولو شکل بے نیاز ہوے گی، حسن یوسف دا داؤد دی آواز ہوے گی. 32 سالاں دے جوان اوتھے سارے ہون گے، 32 سالاں دے جوان اوتھے سارے ہون گے. وچ جنتاں دے عجب نظارے ہون گے. دو ہی قسم دے لوگ نے، یا او دے نا فرمان نے یا فرما بردار نے، اور انجام دو ہی نے، یا جہنم ہے یا جنت ہے. اللہ سانو جنت دیاں بہاراں نصیب فرمائے اور کتاب و سنت دے مطابق. ٹائم بڑا ہو گیا پھر انشاءاللہ. اے عبدالعظیم ربانی آپ ماشاءاللہ شاعر اسلام ہے، انہوں شعراں دی کی کمی. سبحانہ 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 سبحان تو حنان تو، سبحان تو منان تو، سبحان تو دیان تو، سبحانہ سبحانہ سبحان شانہ تیریاں، سبحان شانہ تیریاں. کتے کاٹے سیو بیریاں، گنے تے نال گنڈیریاں، خربوزے آندیاں ٹیریاں، ہدوان کدرے لال سو. سبحانہ. وہ تسی بھی بولو سبحانہ. مولوی نو آندے تو قلبدار ہو، تسی نہ بولے. اور اے دے بدلے جنت میں درخت بھی لگ دے. ایک دوست نے بڑی عجیب پچھلے دنوں گل سنائی، کہنے لگے مولوی صاحب دی اخیر تے واری آئی، ادھے سو گئے ادھے ہنگلان ڈے نے گوڈے سیر لین. مولوی صاحب فرمان لگے سبحان اللہ آکھو جنت درخت لگ دے نے. ایک خان صاحب وچ بیٹھے سن، انہیں ہے ساڈے کول نہیں آکھی جاندی، ایتھے بھی لکڑ دا کام اوتھے بھی لکڑ دا کام. سبحانہ سبحانہ سبحان شانہ تیریاں، کتے کاٹے سیو بیریاں، گنے تے نال گنڈیریاں، خربوزے آندیاں ٹیریاں، ہدوان کدرے لال سو. سبحانہ سبحانہ. کتے چن سورج چمک دے، کتے تارے جابن لمک دے، جویں اگ دے کوئلے پمک دے، یا بجلی وانگوں چمک دے، پر کاریگری دا مڈ تو. سبحانہ. کتے مجھاں گاواں کر دیاں، لاہوروں تے ہوں جیوں نہ باہر کٹ چھڑیاں، گجر کلونی ٹر گئیاں. کتے مجھاں گاواں کر دیاں، دودھاں دے پانڈے پر دیاں، وچ 12 ہرنیاں چر دیاں، کئی جم دیاں کئی مر دیاں، اور کئی ہزاراں ڈنگر سو بسو. سبحانہ. بسم اللہ الرحمن الرحیم. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین. اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ. بابا جی عنایت اللہ اس مسجد دے خادم، انہاں دے بیٹے فرما رہے ہیں انہاں واسطے خصوصاً دعا فرمانا، اللہ انہاں نو کروٹ کروٹ جنت الفردوس عطا فرمائے. اور ملک ریاض صاحب انہاں واسطے بھی دعا فرمانا، اللہ انہاں نو بھی اپنے جوار رحمت دے اندر جگہ عطا فرمائے. اللہ انہاں دیاں قبراں نو جنت دے باغیچے بنا دے. اللہ ساڈے چو جنہاں دے والدین پینا پائی فوت ہو گئے نے انہاں دی مغفرت فرما، گناہگار سارے گناہ معاف فرما، نیک سمتے انہاں دے درجات نو